ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء بما فضل الله. وقال النبي صلى الله تعالى عليه وسلم أيما امرأة ماتت وزوجها عنها راضٍ دخلت الجنة. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار
اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جس موضوع تے روشنی ڈالی جائے گی وہ موضوع اتنا اہم موضوع ہے، وہ گفتگو اتنی ضروری گفتگو ہے کہ اللہ رب العزت نے قرآن پاک اندر سپیشلی طور تے ایک سورت پوری دی پوری اس معاملات دے بارے نازل فرمائی ہے۔ تسی قرآن دی ابتدا کرو، قرآن نو شروع کرو پڑھنا، سورہ فاتحہ پہلے آئے گی، سورہ فاتحہ تو متصل بعد سورہ بقرہ آئے گی، اور سورہ بقرہ دے اندر اللہ رب العزت نے ان معاملات دا بڑی وضاحت نال ذکر فرمایا، اور پھر سورہ بقرہ تو بعد سورہ آل عمران اندر بھی اللہ تعالی نے ان معاملات دا ذکر کیتا جس مسئلے نو آج میں بیان کرنا چاہ رہے ہاں۔ اور پھر اس تو بعد سورہ نساء جن دا نام ہی نساء عربی دے اندر عورتاں دی جمع ہے، عورتاں، اللہ تعالی نے قرآن پاک اندر ایک پوری سورت نازل کر چھڈی جن دا نام النساء رکھیا، یعنی عورتاں، اور اس سورت دے اندر اللہ تعالی نے ابتدا تو لگ کے انتہا تک عورتاں دے بڑے مسائل دا ذکر کیتا۔ کئی لوگ کہندے نے لو جی ایک ہی بیان کرن دا کی تو کو بندا ہے، اے دے اندر کی بیان کرنا ہے؟ حقیقتاً بات اے کہ اللہ رب العزت نے قرآن دیاں انہاں تناں سورتاں دے اندر، میں تے صرف 3 سورتاں تواڈی اصلاح واسطے دسدا پیاں، ویسے تے قرآن پاک نو کھول دے جاؤ، پڑھ دے جاؤ، تقریباً ہر سپارے دے اندر اللہ تعالیٰ نے اس مسئلے دا ذکر کیتے جن دا آج میں بیان کرنا چاہ رہے ہیں۔ اللہ اکبر اللہ، وہ مسئلہ کیا ہے؟ وہ مسئلہ ہے کہ کچھ حقوق ایسے مرد دے نے جڑے عورت دے ذمے نے، اور کچھ حقوق عورت دے ایسے نے جڑے مرد دے ذمے نے۔ ساڑھے پاکستان دے اندر کم از کم 70% کرانے ایسے ملن گے کہ جنہ دے کر دیاں لڑائیاں ہی نہیں جاندیاں، روڑے ہی نہیں جاندے، اے پورے ہفتے دے اندر پتہ نہیں کنی وری لوگ آ جاندے نے جناب میں انی وری طلاق دے بیٹھا، میں اے کر بیٹھا، میں نو انج ہو گیا، ساڑھے کر دی لڑائی نہیں مکدی، دسو کی کریے؟ سانو تے پتہ ہے لوگ آندے نے پوچھ دے نے۔ 70% پاکستان دے گھرانے ایسے نے کہ جنہ دے اندر محض لڑائی موجود ہے تے صرف اپنے میاں بیوی دی وجہ کر کے موجود ہے۔ ان دی مین وجہ اے وے کہ انہاں نو آپ دے حقوق دا پتہ نہیں، عورت نو یہ نہیں پتہ کہ میں اپنے خامد نو کیویں راضی رکھنا ہے، تے خامد نو نہیں پتہ کہ میں گھر دا سیٹ اپ کیویں چلانا ہے۔ وہ پتہ تے تاں لگے گا جے قرآن و حدیث دا مطالعہ کرانگے، تے جے قرآن و حدیث دا مطالعہ نہیں کرنا تے پھر سانو کیویں پتہ لگے گا کہ اسی آپ دے گھران دے معاملات نو کیویں نپٹا سکنے ہیں۔ میں اس واسطے اس چیز نو مناسبت نال اپنے واسطے اور تساں واسطے بہترین سمجھیا تا انشاءاللہ رمضان تو پہلے اس موضوع دا انتخاب اس واسطے کیتا گیا کیونکہ رمضان دے مہینے دے اندر گھریلو معاملات وال انسان دی توجہ کچھ زیادہ ہو جاندی ہے۔ اکثر لوگ کہندے نے یار 11 مہینے کاروبار کرنے ہاں، 1 مہینہ رحمتاں والا ہوندا ہے، برکتاں والا، ایک گھرے رہ کے اللہ دی عبادت کر کے اللہ تعالیٰ نو راضی کر کے آپ دے بیوی بچیاں دے اندر رہ کے میں گزارنا چاہنا، تے بیوی بچیاں دے اندر ادو ہی رہا جائے گا کہ جدوں انہاں دے اندر رہن دا طریقہ تینوں آ جائے گا۔ میں اس واسطے رمضان تو 1 جمعہ پہلے اس موضوع دا انتخاب کیتا ہے، اور انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال میں کوشش کراں گا کہ قرآن و احادیث دی روشنی دے اندر عورتاں نو دسیا جائے کہ انہاں دے ذمے حق کی نے، اور تہانوں دسیا جائے کہ تواڈے ذمے انہاں عورتاں دے حق کی نے، تاکہ گھریلو معاملات تمام تر طریقے دے نال درست ہو جان۔ دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔
اللہ اکبر اللہ۔ اس مسئلے دے اندر سب تو پہلا درجہ مرد دا ہے، سب تو پہلا درجہ مرد دا، میاں دا، خامد دا۔ اللہ اکبر۔ آؤ اللہ دے قرآن تے غور کرنا، اللہ دا قرآن کئی ایک مقامات اس مسئلے نو بیان کردہ پہ آوے۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن نہ باتاں دا ذکر پیا کر دیں، فرمایا الرجال قوامون علی النساء۔ اللہ اکبر اللہ۔ کائنات دے رب نے سب تو پہلا اصول زندگی گزارن دا بیان کر چھڈیا۔ اے پہلا حق عورت دے ذمے مرد دائے جندہ ذکر میں ہن کرن لگا واں۔ اے پہلا حق عورت دے ذمے مرد دا خامد دائے کیڑا حق ہے؟ فرمایا الرجال قوامون علی النساء۔ فرمایا کائنات والو اسی مرد نو عورت تے ترجیح دے دیتی ہے۔ کی مانا؟ فرمایا اسی عورتاں دے سردار مرداں نو بنا دیتا ہے۔ اسلامی معاشرے دی اندر اسلامی طور طریقے دے مطابق وقت دا سردار مرد ہویا کر دے، عورت نہیں ہویا کر دی۔ میرے آقا فرما دے نے جس قوم دی صدارت عورت کرن لگ جائے، جس قوم دی لیڈری کسے عورت دے ہاتھ اندر آ جائے، یا جڑی قوم کسے عورت دے ماتحت ہو جائے، او قوم کدی ترقی نہیں کریا کر دی۔ اللہ دا قانون تے دستور کائنات والیو فرمایا الرجال قوامون علی النساء۔ مرد دا درجہ پہلے تے عورت دا درجہ بعد اندر، مرد دا درجہ زیادہ تے عورت دا درجہ کم۔ سوال پیدا ہوندے مرد نو درجہ زیادہ کیوں ملیا، عورت نو درجہ کم کیوں ملیا؟ اللہ اکبر۔ ایک ہی سوال توجہ کرنا، آج پڑھے لکھے دوستا بابی میریاں گلاں تے غور کر دے جانا۔ اے او مسئلے جڑا آج دے معاشرے دے اندر بڑا ضروری ہے۔ لوگ کہندے نے اسی عورتاں نو نہ دے حقوق دینا چاہنے آؤ۔ آج لوگ اٹھ کر کے کٹھے ہو کے کہندے نے اسی لیواں گے عورت نو دے حقوق۔ او یار مینوں تینوں ضرورت کوئی نہیں، اللہ دے قرآن نے تے عورت دے حق پہلے ہی انہوں دے چھڈے نے۔ میرے محبوب نے آندیاں نال عورت دے حقوق بیان کر دیتے۔ حقوق نسواں ایکٹ میرے محبوب نے پاس کر چھڈیا 1400 سال پہلے۔ او ہی ایکٹ چلے گا، او ہی لاؤ چلے گا، او ہی قانون چلے گا، او ہی دستور چلے گا جو میرے محبوب نے بیان فرمایا۔ فرمایا مرد دا درجہ زیادہ تے عورت دا درجہ کم۔ اللہ سونیا کیوں عورت دا درجہ کس واسطے کھاٹے؟ صحابہ کرام نے بھی میرے محبوب کو سوال کیتا، سونیا آخر عورتاں بھی ساڈی جنس دی اندر شامل نے۔ اللہ اکبر۔ اگر اسی انسان تے عورتاں بھی انسان دے زمرے دی اندر آندیاں نے، لیکن عورت دا درجہ کم کس واسطے بنایا؟ میرے محبوب نے دو وجہ بیان کیتیاں، دو وجہ عورت دا درجہ کھٹ ہون دیاں دو وجہ میرے محبوب نے بیان کیتیاں۔ سب تو پہلی وجہ دنیاوی طور تے بیان کیتی، تمام دنیا دی اندر اور پوری کائنات دی ہر عورت دی اندر وجہ پائی جائے گی، پویں مسلم ہووے تے پویں نان مسلم، پویں کلمہ پڑھن والی ہووے تے پویں نہ پڑھن والی ہووے، یہ دو وجہ تے دو کمیاں ہر عورت دی اندر موجود نے۔ پہلی کمی دنیا دے لحاظ نل فرمایا عورت دی جسامت مرد دی بنسبت نازک ہویا کر دیئے، عورت دی
سامت مرد دی نسبت کمزور ہویا کر دیے تے دوسرے نمبر تے اللہ نے پہلا درجہ مرد نو اس واسطے دیتا کیونکہ کائنات تے سب تو پہلے اگر کسی نے بسیرا کیتا تے مرد نے کیتا مرد دی بدولت عورت دی پیدائش ہوئی ہے سب تو پہلا اللہ نے حضرت آدم نو پیدا فرمایا او مرد سن اللہ تعالیٰ نے پھر اس مرد دی کھبی ککھ وچوں عورت نو پیدا کیتا دنیاوی طور تے عورت دا درجہ اس واسطے کم ہے ایک تے دنیا تے بھی مرد تو بعد اندر آئیے اور دوسرے نمبر تین دی پیدائش نرم و نازک ہے اے پہلا دنیا دے لحاظ نل کمزوری عورت دی اور دین دے لحاظ نل ایک کمی میری آقا نے بیان فرمائی اے بھی کمی دنیا دی ہر عورت دے اندر پائی جان دیئے وہ الگ گالے کلمہ پڑے تے پھویں نہ پڑے آقا فرما دینے دوسری کمی عورت دی اندر ایوے اللہ اکبر مرد تسلسل نل نمازاں پڑھ سکدائے مرد تسلسل نل روزے رکھ سکدائے مرد تسلسل نل مسجد دی اندر آ سکدائے مرد جناب مستقل طور تے اللہ دی عبادت ہر وقت کر سکدائے لیکن عورت دے کچھ دن ایسے نے جنہ اندر او اللہ دے گھر دے اندر نہیں آ سکدی اونا دنہ دی اندر عورت نماز نہیں پڑھ سکدی اونا دنہ دی اندر عورت روزہ نفلی ہوئے یا غیر نفلی نہیں رکھ سکدی اللہ اکبر اللہ تعالیٰ نے قانون بیان فرمایا اللہ اکبر نے صدقے تے قربان جاما ہر او عبادت جڑی ذکر دی اندر شامل ہے اللہ اکبر مثلا مسجد دی اندر آنا یا نماز پڑھنا اے عورت کم نہیں کر سکتی نہ مخصوص ایام دی اندر اللہ اکبر بعد محدثین نے کچھ مسائل الگ کر دیتے نے مثلا روزہ عورتوں نہ دنات دی اندر رکھ سکتی ہے اللہ اکبر اے دین والی کمی عورت دی اندر موجود ہے عورت نمازاں چھڑ دیں دیے لیکن مرد نمازاں نہیں چھڑ داؤ اللہ اکبر عورت نو شریعت دی طرفوں نہ دنات دی اندر چھوٹ مل جا دیے لیکن مرد اونا دنات دی اندر بھی اللہ دی عبادت کردہ رہندا ہے اللہ اکبر دوسری گل تے غور کرنا آج لوگ کہندے نے عورت نو حق اسیں دے واسطے اٹھے آؤ حقوق نسواں دا تحفظ اسی کرنے واسطے اٹھے آؤ جبکہ میرے آقا نے کائنات تیا کہ سب تو پہلا حق دیتے نے تے عورت نو دیتے نے جاؤ پرانی تاریخ اٹھا کر کے دیکھو ناؤ حدیث پاک اندر دے میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم غور کرنا ج سمجھن والیاں گلاں دل تے لکھن والیاں گلاں ایک ایک منٹ تے کم آن والیاں گلاں بیان کردا پیاواں اللہ اکبر توجہ کر دے جاؤ اللہ اکبر حدیث پاک اندر دے زمانے جاہلیت دی اندر یعنی جد میری آقا دنیا تے خجے آئے نہیں سن میری آقا دی بیست جے تک نہیں ہوئے سی او دو عورت دے ظلم و تشدد اس قدر کیتا جاندہ جس عورت دے مخصوص ایام آ جاندے انہا دنہ دی اندر عورت نے کا کمرے دے اندر الگ بند کر دیتا جاندہ انہوں کھانا ایمیں سٹیا جاندہ جمیں کتیاں آگے کھانا پایا جاندے اللہ اکبر ان دے قریب مرد نہیں آندہ سی اللہ اکبر مرد ان دے ہاتھ دی پکڑی ہوئی چیز نہیں سکھاندہ مرد ان دے ہاتھ دی لگی ہوئی چیز نہیں سکھاندہ نہ دنہ دے اندر عورت نہ کھانا پکا سکدی نہ کپڑے تو سکدی نہ کوئی کام کر سکدی بس اس عورت نو کمرے دے اندر نہ دنہ دے اندر بند کر دیتا جاندہ
اللہ اکبر میں صدقے تے قربان جاواں اللہ میں صدقے جاواں اپنے محبوب پیغمبر تو جن آ کر کے کائنات والیاں نو زندگی گزارن دے طریقے دس چھڈے اور میرے آقا دیان تو پہلا جس عورت دا خامد دنیا چھڈ کر کے چلا جاندا ان دی عدت اے ہوندی کہ انہوں الگ کمرے چ بند کر دیتا جاندا اللہ اکبر انی دیر تک عورت اپنے کمریوں نکل دی نہیں جنی دیر تک ان دی عدت نہ پوری ہو جاندی پوری دنیا تو دا رابطہ کٹ دیتا جاندا لیکن جدو میرے محبوب پیغمبر دنیا تی آئے میری آقا نے فرمایا او لوگو اے عورت جنو تسی اینا درجہ کھٹ دین دے پیجے اندہ اے درجہ نہیں غور کرنا میری آقا نے عورت نو درجہ کڑا دیتا فرمایا اے جڑیاں عورتاں نے اے کوئی عام نہیں اے تے اللہ دیاں لونڈیاں نے اے تے اللہ دیاں بندیاں نے اللہ اکبر میری آقا نے آ کر کے عورت نو مقام دیتا فرمایا کائنات والیو مرتبہ عورت دا اے وے عورت اگر کسے گھر اندر بچی دی شکل اندر پیدا ہو جائے اللہ اس کار اندر 7 رحمتاں کر دین دے عورت اگر ترن جوگی تے چلن جوگی بن جائے اللہ تعالی ماں دیاں کھان دی ٹھنڈک بنا دین دے ایک ہی عورت جوان ہو جائے تے پراواں دی عصمت تے غیرت بن جاندی ہے ایک ہی عورت شادی کرا کر کے اپنے خامد دے گھر اندر چلی جاوے ایک ہی عورت جناب اپنے خامد دے گھر دی زینت بن جاندی ہے تے جدو ایک ہی عورت دی گودی دے اندر بچہ آ جاندے اللہ اپنی جنت نے سورب دے قدمہ تھلے نچھاور کر دیندا وے اللہ اکبر اللہ درجہ بڑھائے عورت دا لیکن مقام مرد دا زیادہ ہے پہلا قانون قرآن دا عورت دے ذمہ مرد دا پہلا حق ہے وے کہ وہ اپنے آپ تو اپنے مرد دی رائے نو اگے رکھے جڑی گل مرد کہے انہوں مننے پہلا درجہ پہلا کام ہے دوسرا حق ذرا توجہ دنال سننے والا اے او حق وے جن دی کمی کو تائی اسی ہر روزی تقریباً کر لینے آؤ اور شرم دے مارے کوئی بندہ کسے کوڑو چھتی کیتے پوچھدا بھی نہیں اللہ اکبر اے مرد تے عورت دے دوواں دے درمیان یکساں حق کے ایک کڑا حق کے فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم تختانون انفسکم فتاب علیکم وعفالکم فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ اکبر ایک حق ہے اللہ تعالیٰ نے مرد نو عورت دا لباس بنایا اور عورت نو مرد دا لباس بنایا فرمایا او تیرا لباس ہے تے تو ان دا لباس ہے اللہ اکبر تے لباس دا مطلب کی ہندے جسم تے کپڑے میں تے تو کیوں پائے نے صرف اس واسطے کہ اے جڑا لباس ہے ساڈے اندرونی عیبانو چھپا لیندا ہے ساڈے جسم دے عیبانو کور کر لیندا ہے نا اسی خوبصورت نظر آنے آؤ ایک پاسے کپڑے پا کے بندہ چلے دوسرے پاسے ننگا بندہ چلے تے لوگوں نو لانتی کہنے گے تے لوگوں نو بے غیرت کہنے گے لباس دا مطلب ہندے کہ بندے دے عیبانو چھپانا اللہ نے عورت نو مرد دا لباس آکھیا اور مرد نو عورت دا لباس آکھیا کس واسطے اللہ اکبر فرمایا او جڑے مخصوص لمحات نے او لمحات جڑے
جڑے تسی اپنی بیوی دے نال خلوت دی اندر گزار دیو فرمایا او تواڈے واسطے پردہ تے تسی انہاں واسطے پردہ نہ تو کوئی گل کر سکنے تے نہ کوئی عورت گل کر سکدی ہے حدیث پاک اندر اوندے ترمذی دی روایت ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے کائنات والو کل قیامت والے دن اللہ دے نزدیک سب تو گندا بندہ او ہوئے گا جڑا اپنی عورت دے نال مخصوص لمحات گزارے تے پھر صبح اٹھ کے لوگاں نوں دسدا پھرے پھر اٹھ کر کے لوگاں دے سامنے بیان کردا پھرے ایک دوسری حدیث اندر آقا فرماندے نے او مرد جڑا اپنے ان حالات نو کسے دوستاں دی اگے بیان کر دے یا او عورت جڑی اپنے معاملات نو اپنیاں سہیلیاں اگے ذکر کر دیے فرمایا آسماناں تے وسن والے تمام دے تمام نوری اس بندے تے لعنتاں پاندے رہندے نے اس بندے نو لعنتی کیا جاندے جڑا بندہ اپنے نا معاملات نو لوگاں اگے دس دے میرے ویر میری گل سنو نا مینوں پتہ ہے اے او معاملات نے جڑے منہ کڈن لگیاں بھی شرم آندی ہے اے او مسئلے نے جڑے کسے کولوں پوچھن لگیاں بھی شرم آندی ہے لیکن ان اللہ لا یستحی من الحق اللہ تعالی حق تو نہیں شرماندے سچی گل شریعت دے سامنے بیان کرنی تے جے ممی شرم دا مارا تانوں کچھ نہ دساں تے رب ضرور میرے کولوں پوچھے گا شرم کر ضرور کر پر شرع کے شرم نہ کریا کرے پوچھیا کرے ہو جے مسئلے تاکہ تیری زندگی درست ہو جائے حق مرد دا بھی تے عورت دا بھی عورت اپنا پردہ الگ رکھے مرد اپنا پردہ الگ رکھے کسی دے سامنے نہ گلاں نو ذکر نہ کرے ادھر شادی دا موقع نہ نکاح ہو گیا رخصتی ہو گئی ہن صبح سکا پرا بھی اپنے پرا کولو پوچھدا دس رات کیویں گزری اوے ڈب کے مر جا تینوں شرم نہیں آندی خوجیاں گلاں پوچھن لگیاں اے ہو جیاں گلاں نہ کریا کر آسماناں دا رب ناراض ہوندئی او بندہ لعنتی بندے پویں بیٹا اپنے باپ کولو پوچھے تے پویں کوئی پرا اپنے پرا کولو پوچھے او لعنتی او بندہ جڑے اے ہو جے معاملات کر کے مجلس دی اندر بیان کر دے اے مرد تے عورت دے دوواں دے ذمہ حق اے تیسرے حق تے غور کرنا اے حق مرد دا عورت دا حق تے مرد دے ذمے وے اے بھی بڑا ضروری حق ہے اور یقین جانو مینوں تے کئیاں موقعاں تے پتہ لگا کئی ایسے موقع گزرے نے کہ میں پوچھنا اچھے نکاح کئی باری پڑھایا اکثر ملاقات ہوندی نکاح تو بعد پوچھی دا نا ہاں بھائی حق مہر کنا 500 روپیہ حق مہر لکھ دیتا گیا میں یقین جانو ممبر تے بیٹھ کر کے سچی گل کہنا نکاح تو بعد میں کئی باری دلہے کو پوچھیا ہے بھی حق مہر دا پتہ ہی کی کرنا کہندا جی کوئی پتہ نہیں حق مہر دا کوئی پتہ نہیں اے پتہ ہے کہ شادی تے بینڈ باجا وجے اے پتہ ہے کہ تیریو دلہن جندے تے ہجے تیری نظر نہیں پئی او دے تے ویڈیو کیمرے والا اون دے کک انگ تے پوز لیندا پیے اس گل دا تینوں پتہ ہے تے شریعت دے معاملات دا نہیں پتہ مذاق اڑانا شریعت نال حیا کریا کر رب کولو ڈریا کر اے حق ہے تیرا عورت دے ذمے فرمایا حق مہر دا خیال کرو کی یہ حق مہر کنوں حق مہر کیا جاندے اللہ اکبر غور کرنا دھرا لوگو آؤ توجہ کرو آج میری گلا بنگلے دے باسیاں نو تلخ لگن گیاں مولا نے کڈیاں بریک مولانا نے گلا شروع کر دیتیاں اوے اسی نہیں دسنیاں تے کنہ دسنیاں نے آؤ اپنے دل دیاں تختیاں تے مسئلہ پکا کر کے لے جاؤ میں کئی نکاح پڑھائے نے نکاح تو بعد میں کئیاں دلہیاں کو پوچھے وہ کہندے نے سانو پتہ ہی کوئی نہیں بس اینا پتہ کہ لکھ دیتا حق مہر اگو پتہ ہی نہیں بھی کرنا کی حق مہر دا اللہ اکبر میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ
علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے کائنات والو حق مہر بڑی ضروری چیز ہے، فرمایا انی دیر تک عورت حلال ہی نہیں ہوندی جنی دیر تک بندہ حق مہر نہ ادا کرے۔ اللہ اکبر، اللہ عورت نو حلال کرم تو پہلا حق مہر جڑا لکھیا گیا وے او دینا تیرے تے لازم و ملزوم ہے۔ اللہ اکبر، ہن رہ گیا مسئلہ کہ حق مہر کی ہونا چاہیے، 1000 روپیہ ہونا چاہیے یا 32 روپیے ہونے چاہیے نے، یا 500 روپیہ ہونا چاہیے یا کروڑ روپیہ ہونا چاہیے۔ حق مہر دی کوئی قید نہیں شریعت دی اندر۔ اللہ اکبر، ایک حدیث سنو بڑی پیاری، میری آقا دے کول ایک صحابی آ گیا، عرض کر دے سونیا محبوبہ نے شادی کروانی ہوں، آقا فرماندے نے بیاہ کروانی، کوئی پیسہ بھی کول ہے کہ کوئی نہیں، محبوبہ ایک چادر میں اتے لئیے ادھی پار کے اپنی بیوی نو دے چھڑاں گا تو ادھی میں آپ للواں گا، بس اس تے علاوہ میرے کول کچھ نہیں۔ آقا فرماندے نے نا یار انجتے نہ کر، کوئی لے کر کیا نہ ہو، گیا بازار جندر پھر تر کے واپس آ گیا، کہندا محبوبہ نہیں ہوتے حق مہر واسطے کچھ بھی نہیں لبیا۔ آقا فرماندے نے کوئی قرآن دیاں سورتاں بھی آندیاں نے کہ نہیں آندیاں، عرضاں کردہ محبوبہ سورتاں دیاں نے، دیکھ میرے پیغمبر نے کنیاں آسانیاں امتیاں واسطے کر چھڑیاں نے، آج تیرے جہیز دائی روڑا نہیں مکدا، کار ملے گی کہ نہیں ملے گی، فریج ملے گی کہ نہیں ملے گی، رنگین ٹی وی آوے گا کہ نہیں آوے گا، ادھر دولت مند جنیاں دولتاں کمان دے ساریاں بیاتے جہیز تلا دین دے، ادھر نال دا کر غریب بچی دا تے او نکرانچ بیٹھ کر کے رون دیئے، کل جدو میری شادی ہوئے گی تے میرے بابے کڑو تے انہا سامان میں نو دیتا ہی نہیں جائے گا، وہ جڑا جہیز دی لانت تے انہا کچھ لا دیتائی، شادی تیرے گھر جندر تے پورے بنگلے دا بازار سجیا ہوئی، اللہ دیا بندیا او گئی پیسے کسے غریب دی بچی نو دے اندہ گھر وس جائے گا، وہ ساری زندگی اندے بچے تے نو دعا مان دینگے، یہ ساریاں دولتہ رسم ہناتے خرچ کر کے ٹر جانے، گلوکاراں تے کنجران نو صد کے ضائع کر کے بیٹھ جانے، اللہ دیا بندیا ایک ہی دولتاں اس غریب نو دینا، جڑا جناب سارا دن دیاڑیاں کر دے، شام نو کھریام دے تو اندے بچی اپنے بابے دیاں ہتھاں والی بیخ دے رہ جاندے نے تے ہاتھ بابے دے خالی نظر آندے نے، انہاں دیاں بچیاں نو جا کر کے دیو تینو دعا ماں دینگے تے رب تیرے تے راضی ہو جائے گا۔ اللہ اکبر، میں صدقے تے قربان جاواں، آقا فرماندے نے چل یار ایمیں کر لے، تو فلاں صورتہ اپنی بیوی نو یاد کرا دیمی، میں تیرا انہی حق مہر بنا دینا ماں۔ اللہ اکبر، اللہ بلکہ میری آقا دی ایک صحابیہ نے اسلام لیانے نو بھی حق مہر بنایا۔ اللہ اکبر، ایک اور میرے پیغمبر دا صحابی غور کرنا درا، اللہ دی قسم میں قربان جاواں اپنے پیغمبر دے صحابیاں تو اے بھی آیا عرضاں کردہ محبوبہ میں شادی کرنی ہے، آقا فرما دینے کوئی حق میرے تے لے کیا، وہ یارو کدی مطالعہ تے کریا کرو قرآن و حدیث دا، میرے نبی کو نکاح واسطے جیڑا بھی امدہ سی آقا سب تو پہلے حق مہر دئی پوچھ دے سانے، وہ حق مہر بھی تیرے کڑ ہے کہ کوئی نہیں، عرضاں کردہ سونیا حق مہر کوئی نہیں، آقا فرما دینے جا کوئی لوہے دا چھلائی لب کے لے آؤ، گیا تے لوہے دا چھلا لب کے لے آیا، اللہ اکبر، میرے محبوب نے دا نکاح کر چھڑیا، رات گزاری تے صبح میرے محبوب نے اعلان کیتا لوگو جہاد واسطے نکلو نا، اے بندہ ایویں جہاد واسطے ٹر گیا، نہایا بھی کوئی نہیں، جاندیاں نال شہید ہو گیا، وہ یار کدی دل تے ہاتھ رکھ کے سوچیا کر کڈا وڈا مسئلہ ہے، ادھر بیوی نے تے خجے اپنے چائی پورے نہیں کیتے، ادھر جے خامد دے دل دیاں تڑپیں پوریاں نہیں ہویاں تے جہاد واسطے ٹر گیا، اتھے جاندیاں نال شہید ہو گیا، میری آقا بے دن یارو میرا پیارا صحابی نظر نہیں آندا،
گا او پرا چاڑیاں دندر ویکھیا تو دی مسجد پئیے اور جسم اندروں پانی دے قطرے گردے پینے میری آقا ننج کر کے اندر چہرہ چکیا تی اپنی گودی دندر رکھیا میری آقا پیار کی جارے نے پیار کی جارے نے اچانک میری آقا نے یکدم مندہ چہرہ تھلے رکھیا تے دوڑ کر کے ایک سائڈ تے کھڑے ہو گئے صحابہ ڈر گئے سونیا پتہ نہیں کی ہو گیا صحابہ کہندے نے محبوبہ دسو تے صحیح کوئی غلطی یاد آگئی جس پیارے دی آقا فرماندے نے نانا پیاری ہو غلطی یاد نہیں آئی اے بندہ رب نو ایڈا پیارا لگ گئے اللہ نے خونی انہیں آسمان تو دوئیں دیاں بیویاں کلیاں نے جڑیاں انگوران دے گچھے لے کے آئیاں نے اور انگوران دے گچھے کھوا دیاں پہیاں نے تے میں تا سیڈ تے ہو گیا اللہ اکبر کون سن میرے پیغمبر دے دیوانے تے پروانے بات دور نہ چلی جائے میں حق مہر دی گل کردہ پیاسا حق مہر دی کوئی عدت کوئی جناب قیمت متعین نہیں جنہ دل چاہے حق مہر تسی رکھ سک دیو اللہ اکبر لیکن حق مہر اپنی بیوی دے قریب جام تو پہلا ادا کرنا پوے گا انہوں دینا پوے گا اللہ اکبر اگے ذرا غور کرنا بات کچھ لمبی ہوندی جا رہی ہے وقت تھوڑا تے موضوع بڑا طویل ہے اللہ اکبر میں صدقے تے قربان جاواں اگلے حق تے غور کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماتے نے المرأۃ اذا صلت خمسہا وصامت شہرہا مشکات دی دوسری جلد اندر روایت موجود ہے جن دی عبارت پردہ پیاواں وصامت شہرہا وحسنت فرجہا اللہ اکبر فرمایا کائنات والو جڑی عورت 5 نماز ادا کر دیئے رمضان المبارک دے روزے رکھ دیئے اپنے خامد دی فرما برداری کر دیئے اپنے وجود دی حفاظت کر دیئے کل قیامت والے دن ایسی عورت واسطے جنت دے 8 بوے کھول چھڑے گا 8 بوے کھول جائیں گے اللہ اکبر اگے کی فرمایا میرے محبوب علیہ السلام دا فرمان اللہ ترمذی شریف دی روایت ہے میرے آقا فرماتے نے کائنات والیو دنیا والیو والذی نفس محمد بیدی میں نے اس ذات دی قسم جن دے ہاتھ دے اندر میری جان ہے اللہ اکبر فرمایا لا تؤدی المرأۃ حق ربھا حتی تؤدی حق زوجہا فرمایا انی دیر تک عورت رب دا حق ادا نہیں کر سکتی جنی دیر تک اپنے خامد دا حق نہ ادا کر لے میرے محبوب علیہ السلام کو ایک صحابی آیا غور کرنا ذرا اے بھی روایت مشکات اندر ہے عرضہ کردہ محبوبہ میں او فلاں علاقے دے اندر گیا اتھوں دا جڑا بادشاہ ہے نا لوگوں دے سامنے سجدہ کر دینے تے میرا دل کر دے میں توانو سجدہ کریا کرا میں توانو سجدہ کریا کرا میرے محبوب نے جی کر کون دے کم دیتے ہاتھ ماریا فرمایا سونیا رب تو علاوہ کسی نو سجدہ جائز نہیں اگر میری شریعت دے اندر سجدہ جائز ہوندا لو کنتو آمرن اگر میں حکم دینا چاہتا سجدے دا تے میں سب تو پہلا عورت نو حکم دیندہ کہ صبح اٹھ کے اپنے میاں نو سجدہ کریا کرے اے مقام ہے عورت دے ذمے مرد دا اے حق اللہ تعالیٰ نے بڑھائے نے اللہ اکبر اللہ اگے ذرا توجہ کر دے جانا میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماندے نے کائنات والو ایوما امرأۃ فرمایا ایسی عورت اللہ اکبر ماتت جڑی عورت فوت ہو گئی وَزَوْجُهَا عَنْهَا رَأَزٍ دَخَلَتِ الْجَنَّةِ فرمایا جڑی عورت اس حال دی اندر مر گئی دنیا چھڑ کے چلی گئی کیوں دا خامدو دے تیرا دیئے فرمایا ادھروں مرے گی ادھروں اللہ جنت دا داخلہ دے چھڑے گا
اللہ اکبر اللہ اللہ تعالیٰ نو او عورت بڑی چنگی لگ دیئے جڑی عورت اپنے خامد دی فرما بردارے اللہ اکبر اللہ اے ذرا غور کر دے جانا کنی رب نو او عورت پسندے میرے محبوب پیغمبر دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ سب کو رضی اللہ تعالی عنہا ایک کون میرے پیغمبر دی بیوی اللہ اکبر او ویلا سی جدو سیدہ خدیجہ کل انیاں دولتاں سنینیاں دولتاں سن مورخین لکھ دینے کہ حضرت خدیجہ دا جتھے پڑاؤ لگ جاندہ ناؤ اور رسیاں دنال جڑے کلے بننے جاندے ہو کلے بھی سونے دے ہویا کر دے سن ایڈی امیر عورت سیدہ خدیجہ میرے محبوب نے ایک بری تجارت واسطے کھلیا میری آقا دیاں امانتاں بیخ کر کے سیدہ خدیجہ نے پیغام نکاح کھل دیتا میری آقا دی عمر 40 سال سیدہ خدیجہ دی عمر 40 سال تے میرے محبوب دی عمر 25 سال دیئے نکاح ہو گیا سیدہ خدیجہ دنل اللہ اکبر تے یارو نیک بیوی اللہ دی بڑی وڈی دولت ہویا کر دیئے یقین جانو جس گھر دے اندر عورت نہیں چنگی ادھر بندہ باروں ٹھکیا ٹوٹیا مزدوریاں دا کری آمدے ادھروں کرے آمدیاں نالی بیوی لکچر چھاڑن لگ جاندیے تے مرد دا دل ٹوٹ جاندے تے ایسی عورت جڑی نیک ہووے ادھر مرد باروں ٹھکیا ٹوٹیا پریشانیاں دا آیا ادھروں کرو آمدیاں نالی بیوی نے عزتاں کیتیاں تے مرد دے سارے دکھی ٹوٹ جاندے نے اے میری آقا دی فرما بردار بی بی سیدہ خدیجہ کلمہ پڑھ لیا میری آقا دا اسلام اندر سب تو پہلی عورت جن نے کلمہ پڑھیا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا میری آقا دا کلمہ پڑھ لیا اس بی بی نے اللہ اکبر ہن دولتاں ساریاں میری آقا دے نام لا چھڑیاں اللہ اکبر ایک وقت آیا سیدہ خدیجہ دے گھر اندر کھانوے کو روٹی بھی میسر کوئی نہیں مکے والیاں ایڈا پریشان کر دیتا 2 سال تک میری آقا نو شیب ابی طالب دی اندر بند کیتا ہونا تکلیفاں دے اندر سیدہ خدیجہ میری آقا دے نال سن اللہ اکبر سیدہ خدیجہ دے ایک پتیجہ لگ دے جنہیں خجے کلمہ نہیں پڑھیا حضرت حکیم بن حزام رضی اللہ تعالی ایک دن آئے نے تے شیبی ابی طالب چ بند جناب سیدہ خدیجہ نو اینے کو ٹکڑے کٹھے کر کے دے گئے اللہ اکبر چوری چوری پچائے میرے محبوب ستے تینے تی آقا نو جگایا فرماندے دنی ہوں میری پیاری بیوی خیر تے غیبے کیوں جگایا ہی محبوب دا ہے دیکھو نا دوڑے واسطے کھانا لے کر کے آئیاں میری آقا نے آکھیا دکھاتے صحیح کھانا کیے جدو سیدہ خدیجہ نے کر کے کپڑا پاس کیتا تے کائنات والو روٹی دے ٹکڑے ٹکڑے روٹی دے میرے نبی دیاں آنکھاں برس پئیاں آقا فرماندے نے خدیجہ تیرا جگرا کتنا بڑا بے ایک کو بیلا سی کہ تیرے نوکر تے غلام تیرے اگے پیچھے ہوندے سن آج میرے نل نے کہا کرم دی وجہ کر کے تینوں ٹکڑے کھام تے مجبور کیتا جا رہا ہے سیدہ خدیجہ عرضاں کر دیاں نے محبوبہ کے ہو دیاں گلاں کر دے جے تو ہاتھ نال رہ کر کے میں مر بھی جاواں تے سونیا مینوں غم کوئی نہیں اللہ اکبر اللہ دی قسم او میرے آقا جدو کوہ صفا تے گئے نا جبریل نے جی کر کے میرے آقا نو کلاوے دندر لیا تے کٹیا میرے محبوب کبرائے کھڑے آئے اللہ اکبر ہر روز میرے آقا اس غار ہرا تے جایا کر دے سن تے سیدہ خدیجہ میرے آقا دی روٹی پکا کر کے میرے آقا دے پیچھے لے کے جایا کر دیا سن اور آپ اپنے ہاتھ نل جاؤ طریقہ اٹھا کر کے دیکھو حضرت خدیجہ آپ اپنے ہاتھ نل لقمے توڑ
توڑ کر کے میرے محبوب نو کھلایا کر دیا سن۔ ایک دن میرے آقا دی ملاقات تھوڑی جی جبریل نال ہوئی، جدو قرآن دی پہلی آیت نازل ہوئی اقرأ بسم ربک الذی خلق، میرے آقا دا دل گھبرایا تے میرے محبوب کھڑے آئے۔ آقا فرماندے نے ختیجہ زملونی دسرونی، ختیجہ میرے تے کمبل اوڑ دیا، میرا دل بڑا غمگین ہے۔ سیدہ ختیجہ نے کمبل میرے محبوب دے چہرے تے جسم تے پا دیتا۔ تھوڑی دیر تو بعد ہوش آئی تے میری آقا انہیں گھبرائے ہوئے جاؤ بدل وائی پہلی خط حدیث دی کتاب ہے بخاری شریف دا پہلا باب قدو کتاب الایمان اور بدل وحی دے اندر روایت ہے۔ سیدہ ختیجہ میری آقا دے کول آئیاں، اگا آقا فرماندے نے ختیجہ مینوں انج لگ دے کہ میں ہن دنیا تے نہیں رواں گا، مینوں اپنی جان کولوں ڈر لگن لگ پیا وے، میں صدقے تے قربان جاواں کوئی بندہ میرے تے فتوی نہ لاوے، میرے جذبات میرے کنٹرول دے اندر نہیں۔ سیدہ ختیجہ نے اپنی کالیاں زلفاں دا سایہ میرے محبوب دے سر تے کیتا، فرمایا محبوبہ غم کا تو کر دیو تواڈے جے بندے نو اللہ کدی ضائع نہیں کرے گا، سونیا کا تو قبراندے جے تواڈے جے بندیاں دی تے قدر ہی بڑی ہے۔ آقا فرماندے نے ختیجہ دی منہ اندروں جملہ نکلیا تے میرے غم سارے ٹوٹ کر کے رہ گئے۔ اللہ اکبر، نیک بیوی ہووے تے گھر بھی جنت بن جایا کردائی۔ اور پھر او ویلا تے آیا جدو سیدہ ختیجہ دی وفات دا وقت آ گیا، میری آقا اپنی بیوی دے کول جا کر کے بیٹھے نے، اللہ اکبر، سیدہ ختیجہ نے کر کے میرے محبوب اگے ہاتھ بننے نے۔ وہ لوگ ہوئے کیڑی عورت جنوں کائنات دے رب نے چار عورتاں ایسیاں جڑیاں پوری کائنات دیاں سردار نے، انہاں دے وچوں ایک پہلا نمبر سیدہ ختیجہ دا بھی موجود ہے۔ اللہ اکبر، انج میرے محبوب دے سامنے ہاتھ بننے، عرضاں کر دیاں نے سونیاں اینی دیر جو گزاریے ہو سکدا کوئی کمی کوتاہی ہو گئی ہووے تے مینوں معاف کریا جے۔ میری آقا نے کر کے سیدہ ختیجہ دے ہتھاں نوں پکڑیا، فرمایا نا میری بیوی غم کا تو کرنی ہے، او جدو لوگ مینوں گالیاں کڈسن ختیجہ ادو تم میرے واسطے دعاواں کریا کر دی سے، ختیجہ جدو لوگ مینوں پتھر ماریا کر دے سن تے تم میرے زخماں دے اوتے آ کر کے مرم رکھیا کر دی سے پیار دی، ختیجہ تو تے میرے نال دن بڑے چنگے گزارے نے۔ آقا نے جاندی پئیاں تے پچھوں میرے گھر دا تے میری بیٹیاں دا خیال تسی رکھنا میں۔ حضرت ختیجہ چلیاں گئیاں رب کول، اور یقین جانو ساری زندگی میری آقا ہر موقع تے ختیجہ نو یاد رکھ دے سن، ہن کر کے قربانی دا موقع آنا، میری آقا نے سیدہ ختیجہ دے ولوں ایک بکرا اپنا الگ ذبح کر چھڑنا، دمبا ذبح کر چھڑنا، اور لوگاں نو گوشت تقسیم کرنا، اور سیدہ ختیجہ دیاں جنیاں سہیلیاں سن ساریاں دے گھر اندر گوشت کرنا، اور کہنا کاش دنیا تے میری ختیجہ زندہ ہوندی، اج ختیجہ زندہ ہوندی تے اج آپ اپنے ہتھاں نال سارا کچھ کر دی۔ ایک دن حضرت عائشہ نو بڑا جناب عجیب جہا لگا، عرضاں کر دیاں نے سونیاں محبوبہ مت کوئی بندہ کہے کہ حضرت عائشہ نے کسے روب دی وجہ تو کیا نہ ہو، بس ایویں دل دے اندر تے خیال ہی آئی جاندا ہے نہ کسے بندے دا ذکر بہتا کیتا جائے تے لوگ پوچھ ہی لیندے نے یارو کی وجہ ہے کیوں دا ذکر بہتا کرنے۔ سیدہ عائشہ پوچھدیاں نے محبوبہ ختیجہ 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 ہی کر دے رہندی ہو، اور مینوں تے بھی دسو ختیجہ دے اندر کیڑی چیز سی جندا ذکر کر دے رہندے ہو۔ اللہ اکبر، اللہ میرے محبوب فرماندے نے عائشہ تینوں نہیں پتا ختیجہ نے میرے نال کیڑے کیڑے ڈنگ پائے نے۔ اللہ اکبر، میں صدقے تے قربان جاواں، ایک دن اے خودیا ہویا بخاری دے اندر روایت موجود ہے، حضرت ختیجہ نے کوئی شے پکائی اور پکا کر کے برتن دے اندر ڈالی تے میرے محبوب واسطے
لے کے آ رہی نے اللہ اکبر ادھروں سیدہ ختیجہ ٹریاں ادھروں آسمان تو جبریل ٹر پیا ہجے ختیجہ میرے آقا کول نہیں پہنچیاں سن کے جبریل پہلے ہی پہنچ گیا آ بھئی جبریل اج بڑی جلدی آئے خیر تے ہوئے اج لگ دئی کوئی بڑا بڑا مسئلہ لے کر کے آیا ہوئیں گا اج انج لگ دئی کوئی بڑا بڑا مسئلہ پیش کریں گا عرض کر دے محبوبہ نہیں اج بڑا بڑا مسئلہ نہیں سونیا میں تے ایک کہن واسطے آیا ماں ختیجہ ہونے برتن دے اندر پا کر کے تواڈے واسطے کوئی چیز لے کر کے آ رہی ہے جدو ختیجہ تواڈے کول پہنچ جائے نا اونوں کیا جے کہ جبریل بھی تینوں سلام کہندے تے عرشاں والا رب بھی تینوں سلام کہندا تے آوے اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں اے او عورت جن نے اپنے خامد دی فرما برداری کر کے وکھائی اور قیامت دیاں کنداں تک سیدہ ختیجہ دا نام روشن ہویا اپنے خامد دی فرما برداری دی وجہ کر کے اگر آج دی عورت بھی اپنے خامد دی فرما برداری کرے تیرا برادی ہو جائے گا ایک اور حدیث سنو تے پھر گل مکا دے گے بخاری شریف اندر روایت موجود ہے اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات والیو پیار کریا کرو اپنے گھر دے اندر رہ کر کے اصلاح کریا کرو وعاشروہن بالمعروف ہے اللہ اکبر اللہ میرے آقا دا صحابی سیدنا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اللہ نے ایک بیٹا عطا کیتا توجہ کرنا گل بڑی پیاری سمجھن والی ایک بیٹا عطا کیتا حضرت ابو طلحہ کاروبار دے سلسلے دے اندر ملک شام چلے گئے پچھوں بیٹا بیمار ہو گیا بیوی دا نام ام سلیم ادھر بیمار ہویا تے جس دن خامد نے مڑ کے آنا سی اس دن اتفاقاً بیٹا فوت ہو گیا ادھر اطلاعاں پہنچ گئیاں کہ اج تیرا خامد تیرے کھاد اندر امدا پیاوے غور کرنا ذرا یقین جانو پوچھو دے کولو جا کر کے جنوں صدمہ لگ گئی لیکن میں تے کدی کدی حیران ہونا وا کہ اللہ نے ام سلیم نو دل کڈا بڑا دتا سی ایڈا بڑا دل حضرت ام سلیم دا ہن دل دے اندر سوچیا شام دے ملک وچ میرا خامد کرے آندا پیاوے تے جی آندیاں نہ میں اپنے بیٹے دی میت اگے کر دیتی تے اون دے دل چ کی گزرن گیاں او تے بیچارہ تھکیا ٹٹیا پتہ نہیں کدوں دا میرے کولو گیا ہوندا پیاوے کیوں نہ ہووے کہ میں اپنے خامد دا دل نہ دکھاواں پریشان نہ کراں حضرت ام سلیم نے اپنے بیٹے نو چکیا تے پراں ایک کمرے دے اندر جا کر کے اون دی لاش تے کپڑا پا کے لکو کے رکھ چھڈیا اللہ اکبر ادھر خامد گھر دے اندر آیا ہوئے سوچو تے صحیح یار اس ماں دا کڈا بڑا دل ہوئے گا جس ماں نے اپنی خامد اپنے جناب خامد دی فرما برداری پیچھے اپنے بیٹے دی لاش نو پرا رکھی آئے ادھر کھاد اندر آئے حضرت ابو طلحہ کھانا پیش کیتا نہایا دھلایا گھر دے انتظامات کیتے رات گزری تے صبح دا ٹائم ہویا حضرت ابو طلحہ مسجد دے اندر گئے تے ام سلیم بھی پیچھے چلیاں گئیاں نماز تو فارغ ہو کر کے میری آقا دے کول بیٹھ گئیاں عرضاں کر دیاں نے سونیاں میں ایک مسئلہ پوچھن واسطے آئیاں فرمایا بول بی کی مسئلہ پوچھنا چاہنی ہے عرضاں کر دیے محبوبہ جو امانت کسے دی کسے کول ہووے کیا امانت لٹانی چاہی دی ہے کہ نہیں لٹانی چاہی دی بی ہاں امانت والے تو لٹانیاں چاہی دیاں نے اللہ اکبر اللہ عرضاں دیاں نے سونیاں نبیہ اے میرا شوہر ابو طلحہ بیٹھے اینو دس دیو نا اللہ تعالیٰ نے جڑا اینو پتر دیتا سی اللہ نے اپنی امانتاں واپس لے لیاں نے ہنج کر کے دل تے سٹ لگی حضرت ابو طلحہ تے اکھاں ڈل پئیاں اپنی بیوی نو لے کر کے کرے چلے گئے کہندے نے اللہ والیے رات دے وقت تے واقعہ پیش نہیں آیا دس کدوں دی گل ہے کہندیاں نے میرے سر دے تاج یہ کل دا واقعہ جدو تسی میرے گھر دے اندر آمدے پیسو میں آکھیا جو
میرے بیٹے دی میت ویکھی تے میرے خامد دا کتے دل ہی پریشان نہ ہو جائے. ہے تے میں ماں لیکن اپنے بیٹے دی وفات دا غم اپنے سینے دے اندر لے کر کے ہن تک پھر دی رہی ہوں صرف اس واسطے کہ کتے میرے خامد دا دل نہ پریشان ہو جائے. اللہ دی قسم پورے پاکستان اندر ایڈا وڈا غم شاید کسی عورت تے نہ آیا ہوئے. جے ایڈا وڈا غم آئے تے آج تک کسی عورت نے میں تے نہیں کیتا ہوئے گا. یہ تے بخاری شریف اندر مثال بن گئی ہے لوگوں. اگر کسی عورت تے ایڈا وڈا غم بھی آ جائے تو اس عورت نو چاہیے کہ اپنے خامد دا دل نہ دکھاوے. لیکن اندا اے بھی مطلب نہیں کہ خامد دا دل نہیں دکھانا تے خامد جویں چاہے ظلم و ستم کرے نہ ناؤ. اللہ اکبر. خامد نو بھی چاہیے کہ اپنی عورت دا خیال کرے. حدیث پاک اندر ترمذی کتاب النکاح دی روایت ہے. فرمایا جس بندے نے دو بیویاں کیتیاں تے انصاف نہ کیتا قیامت والے دن ہوندا ایک پاسا اونجی ماریا ہویا ہوئے گا. اللہ اکبر. اللہ کائنات دے رب نو بندہ چنگا نہیں لگدا جڑا اپنی عورت تے ستم کردا ہے. باقی رہ گیا مسئلہ کئی عورتاں دی طبیعت سخت بھی ہوندی ہے انہاں نال پیار تے محبت نال گزارا کرنا پیندے. اللہ اکبر. پیار تے محبت نال رہنا پیندے. آقا فرماندے نے پیار نال رہیا کرو. قرآن کہندا وعاشروہن بالمعروف. فرمایا پیار تے محبت نال زندگی گزارو. اگر تیری عورت دے اندر کوئی کمی کوتاہی ہے تے درگزر کر جا. اگر وہ بول دی زیادہ ہے تے کوئی گل نہیں خیال کر تیرے کنے کم کر دیئے. اللہ اکبر. آخری گل سنو بات مکائیے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور وچ نا ایک بندہ اپنی بیوی دے ہتھوں بڑا تنگ آ گیا. ایک دن وہ پریشان ہویا بڑا تے پریشان ہو کے کہنے لگا آج میں تیری شکایت حضرت عمر نو لگاواں گا. وہ کرو ٹریا صبح صبح سیدھا حضرت عمر دے عدالت چایا. ویکھیا حضرت عمر عدالت نہیں کرے چلا گیا. کہنا میں شکایت لانا. تے جدو گھر دے بوے کے کھڑو کے دروازہ کھڑکان لگا نا تے کرو روڑے دی آواز آئی. غور کیتا کان لا کے ویکھیا وہ جڑا روڑا آپ دے گھر پیا سی نا وہی ایتھے پیا آیا. وہی ایتھے پیا آیا. حضرت عمر بیٹھے ہوئے نے. انہاں دی عورت بولی جا رہی ہے بولی جا رہی ہے بولی جا رہی ہے. تے واہ واہ دیر سوچدا رہا کہندا انہاں کی حل کرنا انہاں دی آپ دے گھر روڑا. چپ کر کے ٹر پیا. حضرت عمر نے پتہ لگا. فرمایا بھائی وہ کتنے جاندا پیا خیر نال آیا سی کی کم سی. پیاریو کام تا بڑا ضروری سی پر جڑے کام نو میں آیا اسے کام چ تسی بھی پھسے پئے ہو. میری بیوی میرے نال بڑا لڑدی سی تے میں آکھیا میں تانوں دسنا تے تہاڈی بیوی میری بیوی نالوں ودی پئی ہے گی تے میں ہن کی کراں. میں واپس جا رہی ہاں. آپ مسکرا پے آپ نے کول بٹھایا. فرمایا نا بھئی یہو جیاں گلاں نہیں کری دیاں. تو اے تا ویکھ کے تیری بیوی دا حق تیرے تے کتنا زیادہ ہے. وہ تیرے بستر دی حلاوت بنی ہے. تیرا گھر دا کام نوکراں طرح کر دیے تو بیاں طرح تیرے کپڑے تو چھڑ دیے. پھر تیرے بچیاں نو کھانا کھلان دی انہاں دے پیشاب نو صاف کر دی انہاں دا گند صاف کر دی. جمعدار بن کے تیرے گھر اندر بیٹھی ہے. تے جے اینا کو تیرے تے سختی کر لئی تے کی ہویا. درگزر کریا کر درگزر کریا کر. تیری بیوی بولی جایا کرے تو چپ کر کے سنی جایا کر. کائنات دا رب تینو چپ کیتی ثواب عطا کر چھڈے گا. اللہ اکبر. اللہ اے ہے زندگی گزارن دے طریقے. اگر ایک ولو سختی ہووے تے دوسرا نرمی کر لوے دوسرے ولو سختی ہووے تے پہلا نرمی کر لوے. گھر دے معاملات ایویں چلیا کر دے نے. اللہ نے ہر بندے دی طبیعت وکھری بنائی ہے. کوئی ضروری نہیں کہ تیری طبیعت تیری بیوی نہ رلدی ہوے گی. طبیعتاں مختلف ہوندیاں نے لیکن طبیعتاں نو نہیں ویکھی دا دل رلان دی کوشش کری دیے. اپنے جذبات نو اگلے دے جذبات تے رکھ کے تولن دی کوشش کری دیے. جدو ایویں دی زندگی گزارے گا کچھ اوندیاں من لیاں کچھ اپنیاں منا لیاں پیار محبت نل چلدا رہے گا انشاءاللہ تیرے گھر دے اندر سکون پیدا ہوئے گا. لوگو اج دی میری پوری تقریر اپنے گھراں دے اندر جا کر کے سناؤ تاکہ تہاڈے روڑے ختم ہو جان. اور ایسے لوگ جنہاں دے گھر اندر بیٹیاں جوان نے انہاں نو جا کر کے درس سناؤ تاکہ کل انہاں نو اپنے گھر دے اندر سکھ ملے اور اپنے خامد نو راضی کرن دے طریقے انہاں نو آ جان. اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.
نہیں دس سارا کچھ کر لیں